علیہ وآلہ وسلم دی ذات طیبہ واسطے خاص۔ حضرات محترم، دعا ہے کہ اللہ تعالیٰ سب نے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ حسب وعدہ گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر وضو دا طریقہ، وضو دے مسائل اور فضائل تساں احباب دے سامنے گوش گزار کیتے۔ آج اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ نماز نبوی دا طریقہ تساں احباب دے سامنے رکھنا چاہنا۔ دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ میرا بیان کرنا مینوں شرح صدر فرمائے، حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بلا تمہید ٹائم بہت مختصر ہے اور باتاں بہت زیادہ نے، توجہ تساں میری طرف رکھنی ہے، انشاءاللہ بات سمجھ اندر آئے گی۔ بندہ اگر 60 سال اپنی زندگی دے 60 سال عبادت دے نال نیکیاں دے نال مزین کر لوے، 60 سال دی زندگی، 40 سال دی زندگی، 50 سال دی زندگی نیکیاں دے نال مزین کر لے، روزے بھی ہون اس زندگی دے اندر، نمازاں بھی ہون، نفل عبادت بھی ہوئے، حج بھی ہوئے، عمرہ بھی ہوئے، زکاتاں بھی ہون، خیراتاں بھی ہون، لیکن اے بات یاد رکھنا اگر 60 سال دی زندگی دی کیتی ہوئی عبادت، کیتیاں ہوئیاں نیکیاں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دے مطابق نہ ہوئیاں تے رب کعبہ دی قسم ہے اللہ دی عدالت دے اندر ایسیاں کیتیاں نیکیاں بیکار نے، کوئی فائدہ نہیں۔ ہن تسی کہو گے کہ جو جتھے لگا، جہاں جتھے دل کردہ لگا رہے، نہیں میرے بھائیو، یہ بات اور یہ جملہ ٹھیک نہیں۔ اگر اسی یہ کہیے نا کہ جو جتھے لگا لگا رہے، قرآن آ گیا بس مننی نہ مننی ہر کسی دی، نہیں، دسنا حق ہے، لگا جتھے لگا رہے ٹھیک نہیں۔ کیوں؟ ایویں تے نبی علیہ الصلوۃ والسلام دے آن دا بعثت دا مقصد ہی فوت ہو جائے گا۔ آن دا کی مقصد میرے پیغمبر دا؟ انہوں نے آ کے دنیا کائنات والیاں نو طریقے ہی دسے نے نا کہ اے عمل اس طریقے دے نال کرنا ہے، اللہ دا قرآن ہے، اینو ایویں سمجھنا ہے، ایویں عمل کرنا ہے۔ اللہ اکبر۔ اللہ رب العزت دی دربار دے اندر اس عمل دا وزن ہوئے گا، اللہ تبارک و تعالی دی عدالت دے اندر اس نماز دا وزن ہوئے گا، اس نیکی دا ثواب ملے گا جس نیکی دا طریقہ میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق ہوئے گا، اور اس نیکی تے مہر میرے پیغمبر دی لگی ہوئی ہوئے گی۔ دلیل دے کے اپنی بات دا آغاز کراں۔ صحیح حدیث دے اندر بات موجود ہے، توجہ کریا جے۔ نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، ایک بندہ آیا آپ علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر، گلاں باتاں ہوئیاں، اٹھ کر کے چلا گیا۔ 1 سال گزرن تو بعد میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر پھر وہی بندہ آیا، سال گزرن دے بعد آیا، آ کر کے کہنے لگا محبوب سونیا پہچانیا جے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ویکھیا نہیں۔ فرمایا اللہ دے نبی جی 1 سال پہلے تہاڈی عدالت آیا سی۔ اچھا خیر، حلیہ کی کر لیا تو اپنا؟ وہ اگے تو جو 1 سال پہلے آیا سی چنگا صحت مند سی، چنگی طاقت سی، جسامت سی، قوت سی، لیکن ہن تو کمزور ہو گیا ہے، حلیہ تیرا کی بن گیا ہے؟ وجہ کی ہے؟ اتنی کمزوری کیوں آ گئی؟ نبی کائنات علیہ الصلوۃ والسلام میں بندہ کہنے لگا اللہ دے نبی جی 1 سال پہلے جدو تہاڈی عدالت آیا سی، تہاڈا ایک خطاب سنیا سی، ایک خطاب سنیا سی، اور اس خطاب دے اندر تساں اعلان فرمایا سی کہ جیڑا بندہ اللہ نو راضی کرن واسطے ایک نفلی روزہ رکھ لیندا ہے، اللہ تبارک و تعالی اس بندے نو جہنم تو اتنا دور کر دیندے نے جتنا زمین اور آسمان دے درمیان خلا ہے۔ سونے محبوبہ، اور جدو میں گل سنی تے میرے دل دے اندر جہنم دا بڑا ڈر پیدا ہویا۔ اللہ دے نبی جی میں جدو اتھوں گیا جا کے میں پورا سال ہی روزے رکھدا رہا،
ایک دن بھی میں روزہ نہیں چھڈیا۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک گل سنی نہیں تے میرے محبوب پیغمبر دا چہرہ سرخ ہو گیا، آپ غصے دے اندر آ گئے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، او آن والیا، لا سام من سام العبد لا سمتا ولا افطرتا، جا میں محمد دا فتویٰ لے جا، اللہ دی عدالت دے اندر تیرا ایک روزہ بھی قبول نہیں۔ کیوں؟ کیونکہ تو میں محمد دی سنت دے مطابق روزے رکھے ہی کوئی نہیں۔ میں محمد دی سنت ہی نہیں کہ پورا سال مسلسل لگاتار بلا ناغا روزہ رکھنا، میں محمد دی سنت نہیں، میں محمد دا طریقہ نہیں۔ میں محمد دا طریقہ تے یہ ہے، سنت یہ ہے، ایک دن روزہ رکھو تو ایک دن چھاڑ لو، یا رمضان دے روزے ہے رکھو، اس تو بعد میرے پیغمبر نے فرمایا ایام 20 13 14 15 تاریخ دے روزے رکھو، جمعرات سوموار دا میرے پیغمبر روزہ رکھ دے۔ مسلسل روزے رکھنے رمضان تو علاوہ، میرے محبوب پیغمبر نے فرمایا ہے میری سنت نہیں۔ پتہ کی چلیا اس حدیث نو سن کے کہ جس عمل تے میرے پیغمبر دی مور نہ ہوئے، طریقہ میرے پیغمبر دا نہ ہوئے، تے اللہ دی عدالت دے اندر اس عمل دا کوئی فائدہ نہیں، وہ عمل بیکار ہے۔ ایک اور دلیل، نبی کائنات علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، حدیث غالباً 2 یا 3 جمعے پہلے بھی بیان کیتی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر ایک آن والا آیا، نماز پڑھی، نبی پاک نے سلام عرض کی تھی، آپ نے فرمایا ارجع فصلی فانک لم تصلی، و جا آن والے جا کے نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ کہنے والے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز پڑھنے والے صحابی رسول نے، جتھے پڑھی گئی مسجد نبوی ہے، اللہ دے محبوب پیغمبر نے جس مسجد کو آکھیا میری مسجد ہے، اس مسجد کے اندر نماز پڑھی۔ نبی پاک نے فرمایا تم گویا نماز نہیں پڑھی، دوبارہ نماز پڑھ۔ دوبارہ نماز پڑھی، پھر آیا، اللہ دے نبی نے فرمایا ارجع فصلی فانک لم تصلی۔ تیسری بار پھر فرمایا ارجع فصلی فانک لم تصلی، تو نماز نہیں پڑھی۔ چوتھی بار آ کے ہاتھ بن کے عرضاں کیتیاں، سونیا جیڑا طریقہ مینوں آندا سی میں پڑھ لی، ہوں جیڑا طریقہ تساں سکھانا چاہتے ہو سکھا دیو، میں اج تو بعد وہ تے ہی عمل کراں گا۔ پتہ کی چلیا کہ جڑا طریقہ میرے پیغمبر دا نہیں، اس عمل دا کوئی فائدہ نہیں، وہ عمل بیکار ہے۔ ہن ایک کلیہ تے اللہ دے قرآن تو گل شروع کریے۔ ایک بندہ ہے، انہیں نماز پڑھنی ہوئے وہابیاں والی، تے وہابیاں دی مسجد جائے گا نا کہ اتھوں مینوں صحیح نماز ملے گی۔ ایک بندہ ہے، انہیں نماز پڑھنی ہوئے حنفیاں والی، حنفیاں دی مسجد جائے گا کہ مینوں اتھوں صحیح نماز ملے گی۔ ایک بندہ انہیں نماز پڑھنی ہوئے حنبلیاں والی، تے حنبلیاں دی مسجد جائے گا۔ شافیاں والی نماز پڑھنی ہوئے تے شافیاں دی مسجد سے جائے گا۔ تے اسی کیڑی نماز پڑھنی ہے؟ بولو پھر اسے تے گل شروع کریے۔ محمدی نماز، نماز نبوی تے ملنی کتھوں ہے؟ مکے چوں یا مدینے چوں؟ تے لواؤ ٹکٹ اپنے بھی تے نال میرا بھی، تے میں وکھا کے لیاواں تانوں۔ رمضان آ رہا ہے نا، جا کے ویکھو، مکے دی نماز دیکھو تے مدینے دی نماز دیکھو تے میرے پیغمبر دی مسجد نبوی دی نماز دیکھو، تے جس مسجد نبوی دا مصلی رسول جتھے خود آمنہ دے لال کھڑے ہوندے رہے، اس جگہ دی جا کے نماز دیکھو، نماز ملے گی تے او نماز ملے گی جڑی اج میں انشاءاللہ ہاتھ چ قرآن پکڑ کے اور ربی علیہ الصلوۃ والسلام دے سچے فرمان چو بیان کراں گا، مکمل دلائل دے نال۔ اتنا وقت نہیں کہ ایک ایک بات نو واضح کر کے عربی عبارت پڑھ کے بیان کراں۔ جمعے تو بعد ہر بات دا انشاءاللہ میں جواب دے ہوا گا، اور ہر بات دا حوالہ دین تے میں موجود ہاں انشاءاللہ، اپنی ایک ایک بات دا ذمہ دار ہاں۔ آئیے اللہ تبارک و تعالی دی لاریب کتاب قرآن مجید جو ایک آیت مبارکہ تلاوت کی تھی۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و
وَأَطِيعُوا الرَّسُولَ وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ۔ اے ایمان والےو اللہ دی اطاعت کر لو، اللہ نے قرآن نازل کیتا اللہ دی من لو، وَأَطِيعُوا الرَّسُولَ رسول اللہ دی اطاعت کر لو، اللہ نے قرآن دے اندر فرمایا اقیم الصلاۃ نماز قائم کر لو، نماز پڑھ لو، وَأَطِيعُوا الرَّسُولَ رسول دی اطاعت کر لو۔ میرے پیغمبر نے نماز دا طریقہ پڑھ کے دس دیتا ہے نا، اگر اس طریقے دے مطابق تیری میری نماز ہوئے گی اللہ دی عدالت دے اندر قبول ہوئے گی، ورنہ اپنی نمازاں دا فکر کرنا ہوئے گا کہ 40 سال دی عبادت اللہ دی بارگاہ دے اندر بیکار تا نہیں جا رہی، کہ 60 سال دیاں نمازاں ساڑیاں کسے فائدے نہ آن۔ اللہ اکبر اللہ، نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان صلو کما رأیتمونی اصلی، اور لوگوں نماز انج پڑھیا جے جویں میں محمد نو پڑھ دیاں ویکھیا، فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، اطاعت کرنی ہے اللہ دی کرنی ہے، واطیعوا الرسول رسول اللہ دی اطاعت کرنی ہے، ولا تبطلوا اعمالکم، کتے اے نہ ہوئے رب دی اطاعت چھڈ کے میرے پیغمبر دی اطاعت چھڈ دیو، ولا تبطلوا اعمالکم، جے ایویں کرو گے اللہ تہاڈے اعمال برباد کر دے گا، اللہ تہاڈے اعمال تباہ کر دے گا۔ قرآن دا فیصلہ ہے نا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان، پچھلے جمعے جتھے گل ختم کی تھی، بندے نے وضو کر لیا، وضو کر کے دعا پڑھ لئی، مسجد دے اندر آ گیا، آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسجد دے اندر آ گئے ہو، جی جی اللہ دے نبی جی آ گئے ہوں، ہن بندہ نیت کر رہا ہے، نیت دل دے ارادے نو کیا جاندا ہے، او کدی ویکھیا جے نک دے نال بندہ بولدا ہوئے، کدے ویکھیا جے کناں دے نال بندہ دیکھدا ہوئے، زبان دا کام بولنا ہی ہویا کردا ہے نا، اکھاں دا کام دیکھنا ہی ہویا کردا ہے نا، اور دل دا کام نیت ہی کرنا ہویا کردا ہے نا۔ جدوں دل دے نال نیت کر لیں گا زبان تے الفاظ لے آن دیاں ضرورتاں کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، امام قیم رحمت اللہ علیہ دا آج میں فتویٰ پڑھ کے آیا، دلائل دے نال بات کراں گا۔ امام قیم رحمت اللہ علیہ فرما دے نے اگر انسان حضرت نوح پیغمبر علیہ الصلوۃ والسلام دی دین والی 950 سال دی عمر بھی مل جائے، 950 سال بھی نبی پاک دی زندگی چوں صحابہ دی زندگی چوں زبان دے نال نیت کرن دے الفاظ تلاش کر دے رہن، لوگ ناکام ہو جان گے، ناکام ہو جان گے، انہاں نو میرے پیغمبر دی زبان دے کیتے نیت دے الفاظ نہیں ملنے۔ ہن آپ ہی ایمان دے نال سوچی، پوری زبان جیڑی پوری نماز ہے میرے پیغمبر دی عربی زبان دے اندر، میرے پاک پیغمبر عربی زبان بولن والے، تے نیت جیڑی اساں کرنے ہاں ساڈے معاشرے دے اندر کیتی جاندی پنجابی زبان دے اندر، اردو زبان دے اندر۔ اللہ اکبر دا معنی کی ہے اللہ سب سے بڑا ہے، اللہ سب سے بڑا ہے۔ ہن میں نماز تو بعد جمعے تو بعد نماز پڑھانی ہے، میں اللہ اکبر دی جگہ کہنا اللہ سب سے بڑا ہے، نماز ہو جائے گی؟ نیت بندے دی ادو ہی ہو جاندی ہے جدو بندہ اذان سندا ہے نا، اذان سن کے گھر نو چھڈ کے وضو کر کے مسجد وال آ جاندا ہے، بندے دی یہی نیت ہے کہ میں ہن نماز پڑھن چلنا، یہی نیت ہے انسان دی۔ مسجد دے اندر آ گئے، ہن صفا دا معاملہ آ گیا، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا سووا صفوفکم فإن تسویۃ الصفوف من اقامت الصلاۃ، او میرے صحابیو صفا مکمل کر لو، صفا برابر کر لو، کندھے دے نال کندھا ملا لو، پیر دے نال پیر ملا لو، گٹے دے نال گٹا ملا لو، میرے پیغمبر نے حکم دیتا گٹے دے نال گٹا ملا لو، اے نہیں پنجے دے نال پنجا نہیں، گٹے دے نال گٹا ملا لو، برابر ہو کے کھڑے ہو جاؤ۔ صحابی بیان کر دینے میں آج یہ حدیث پڑھ رہا سی، نبی پاک علیہ الصلوۃ والسلام صفا دے اندر چکر لگایا کر دے کہ صحابی دا پیر سیدھا نہ ہوندا، میرے پیغمبر پیر سیدھا کرواندے، دیکھ دیاں میرے پیغمبر کدی اس صف دے اندر جاندے، کدی اس صف دے اندر جاندے، کدی کس سائڈ تے جاندے، صحابہ دیاں صفاں درست فرما رہے نے، حتیٰ کہ اتنے تک مینوں الفاظ ملے اگر کسی صحابی دا سینہ تھوڑا جا باہر ہوندا، میرے
میرے پیغمبر چھڑی مار کے سینہ اندر کر دے، اور میرے صحابیہ سینہ اندر کر لے، اتھوں تک میرے پیغمبر نے صفا مکمل کروائیاں، اور مل جاؤ، خوب مل جاؤ۔ اور دنیا کے نات دے لوگوں، میرے پیغمبر نے فرمایا پیر نال پیر ملا لو، درمیان دے اندر خالی جگہ نہ چھڈیا جائے، چپا چپا چھڈ کے جگہ کھڑی نہیں ہونا۔ کیوں؟ بول دی نہیں۔ نبی پاک نے فرمایا درمیان چ شیطان آ جائے گا، نماز خراب کرے گا۔ پیر نال پیر ملاؤ گے، اللہ دلان دے اندر محبتاں پیدا کر دے گا، اللہ دل ملا دے گا۔ اج یار ویکھنا، میں اپنے گریبان دے اندر دیکھاں، تو اپنے گریبان دے اندر دیکھ، اج میرے تیرے دل دے اندر نفرتاں دے کیوں نفرتاں نے ساڑیاں صفا مکمل کوئی نہیں، ورنہ میرے پیغمبر دا فرمان سچا، پیر نال پیر ملاؤ گے، کندھے نال کندھا ملاؤ گے، اللہ دل ملا دے گا، اللہ دلان دے اندر محبتاں پیدا فرما دے گا۔ اللہ اکبر اللہ۔ آئیے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ فرمانے نے، جدو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا مل جاؤ، برابر ہو جاؤ، فرشتیاں جیسا صفا بنا لو، پھر اس تو بعد اساں کندھے نال کندھا ملا لیندے، ٹخنے نال ٹخنا تے گھٹنے نال گھٹنا ملا لیا کردے ساں۔ اتنی مضبوط صاف ہوندی سی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور آیا جدو ابو لولو مجوسی نے حضرت عمر نو شہید کیتا نا مصلی رسول دے فجر دی نماز ویلے، تے صحابہ دیاں صفاں اتنیاں مضبوط سن، اتنے صفاں چ مل کے کھڑے سی، مضبوطی دے نال آپس دے اندر مل کے کھڑے سی کہ جڑا شہید کرن والا لانتی صفاں کراس کر کے انہوں اتنی مشکل ہوئی کہ صفاں کراس کردہ کردہ میرے پیغمبر دے 13 صحابہ نو انہیں زخمی کیتا، جدے چوں 6 یا 7 شہید ہو گئے سن۔ اتنیاں صفاں مضبوط سن انہاں دیاں، تے ساڑیاں صفاں جو نے ٹپا مارنا سی تے مسیتوں باہر، جیویں دیاں ساڑیاں صفاں نے، اے نماز دا حصہ ہے، اینو درست کرنا ہے۔ اگے آئیے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان صحیح البخاری شریف دے اندر حدیثاں موجود نے۔ عبداللہ بن عمر تو 5 حدیثاں روایت ہے، 735 736 737 738 739 5 حدیثاں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تو حدیث تو حضرت عمر تو روایت عبداللہ بن عمر تو بیان کر دینے 5 حدیثاں 735 تو لے کے 740 تک صحیح البخاری۔ اور میری نہیں مندا نہ من، جو بندی ہیں اپنے مکتبہ فکر دے اندر چلا جا، بریلوی اپنے مکتبہ فکر دے اندر چلا جا، پوچھ جا کہ علماء دے کولوں اللہ دے قرآن تو بعد کس کتاب دا درجہ ہے، تینوں بول کے دسن گے صحیح البخاری دا۔ اور میری صحیح البخاری نہ اٹھا، اپنی مکتبہ فکر دی صحیح البخاری اٹھا لے، اپنے گھر دے اندر چلا جا، نہ میری من نہ اپنے مولوی دی من، کھول صحیح البخاری کتاب الصلاۃ کھول، تینوں پتہ چل جائے گا میری نماز نبی دے طریقے دے مطابق ہے یا تیری نماز نبی دے طریقے دے مطابق ہے۔ آج سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام رفع یدیہ حذو منکبیہ، جدو میرے محبوب پیغمبر ہتھاں نو بلند کر دے، ہتھاں نو اٹھان دے تے کناں نو نہیں پھاڑ دے یا کناں نو ٹیچ نہیں کر دے، ہوندا نا ایویں اللہ اکبر اللہ نہیں۔ حضرت عبداللہ بن عمر تو 5 حدیثاں صحیح بخاری تے 6 حدیثاں صحیح مسلم دے اندر موجود نے، اور حوالے چاہیے ہون تو جمعے تو بعد میں انشاءاللہ دے سکنا۔ رفع یدیہ حذو منکبیہ، رفع الیدین دا ذکر بھی انہاں دے اندر تے تکبیر تحریمہ دا ہاتھ اٹھان دا، اللہ دے نبی جدو ہاتھ اٹھان دے تے اپنے کندھیاں دے برابر اٹھان دے، صحابی بیان کردا جدو اللہ دے نبی ہاتھ اٹھان دے تے نہ آپ دیاں زیادہ انگلاں کھلیاں ہوندیاں تے نہ ہی زیادہ ملیاں ہوندیاں، اے کیفیت ہوندی، کندھیاں دے برابر ہوندے تے رخ قبلے دی طرف ہوندا۔ اے طریقہ ہے ہاتھ اٹھان دا، اے طریقہ نہیں حدیث چوں، اے طریقہ ہے حدیث دا۔ اس تو بعد ہاتھ اٹھا لے تے ہاتھ بننے کتنے نے، کتنے صدری ہی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے، اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو ہاتھ باندھے، وائل بن حجر تو روایت ہے، صلیت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہ،
سینے تے باندھے نے تے سینہ کتنے نے؟ علم نش صدرہ دا معنی سینہ ہے، علم نشرح لکا صدرک، اے سینہ ہے۔ ہن کوئی کہے اتھے بننے، کوئی کہے اتھے بننے، تے کوئی چھڈ کے بننے، تے جی سارے نبی دے طریقے آپ ایمان نال دسو کہ نبی اپنی امت نو لڑا سکتے نے، اختلاف چ پا سکتے نے؟ نبی پاک نے فرمایا میری امت دے 73 فرقے ہون گے، 72 جہنم چ جان گے تے ایک جنت چ جائے گا، وہ ہوئے گا جیڑا میری جماعت تے ہوئے گا، میرے طریقے تے ہوئے گا۔ ایویں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحابہ حضرت وائل بن حجر بیان کر دینے، حدیث ابن خزیمہ دے اندر موجود ہے، جدو نبی پاک ہاتھ باندھے تے کتھے باندھے؟ سینے تے باندھے، ہتھیلی تے ہتھیلی بھی رکھ دے، گٹ تے گٹ بھی، اور بازو تے بازو بھی رکھ دے، تینے طریقے صحیح حدیث تو ثابت نے۔ بننے کتنے نے؟ سینے تے بنے۔ ہوں جی دلیل اپنے گھراں چو جا کے اماں جی کو لے لو، بیگم صاحبہ کو لے لو، بہن صاحبہ کو لے لو، بیوی صاحبہ کو لے لو، وہ بھی سینے تے ہاتھ باندھیاں نے، وہ ناف تو تھلے نہیں باندھیاں۔ اج فقہ حنفی دی آڑ دے اندر آ کے اساں نبی دی سنت نو خود چھوڑ دیتا اور اپنی عورتوں نو سنت عمل کروا رہے، وہ بھی اس وجہ تو سنت عمل کروایا جاتا ہے کہ عورتوں تے ایک وقت ایسا آتا ہے کہ وہ ناف تو نیچے ہاتھ نہیں بن سکدیاں، حاملہ جدو عورت ہوندی ہے، اس وجہ تو انہاں دے سنت دے مطابق ہاتھ بنوائے، اور آپ سنت نو چھڈ کے ناف دے نیچے ہاتھ بننے نے۔ ایک روایت ملتی ہے حضرت علی تو، جی روایت کر دیں وہ اسحاق راوی ہے، وہ جڑا ضعیف ہے، ناف تو نیچے ہاتھ بنن دی حوالہ موجود ہے، انشاءاللہ دلائل نال گل کراں گا۔ ایک روایت حضرت علی تو، وہ بھی روایت ضعیف ہے، صحیح حدیث نہیں، صحیح حدیث وائل بن حجر رضی اللہ تعالی عنہ دی ہے۔ اگے ہاتھ سینے تے بن لے، ان بن کے پڑھنا کی ہے؟ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تو دعا مذکور ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھایا، ہاتھ سینے تے بن لے، کچھ دیر خاموش رہے، نماز تو بعد میں گئے، اللہ دے نبی جی آپ تھوڑی دیر خاموش رہے، کی پڑھتے رہے؟ میرے محبوب پیغمبر نے فرمایا، میں پڑھیا اللہم باعد بینی و بین خطایا، اللہ میرے تے میرے گناہاں دے درمیان دوری ڈال دے، بین المشرق والمغرب، اللہ ہمیں دوری ڈال دے جہاں مشرق دے مغرب دے درمیان ڈالیے۔ اے دعا مکمل اگر اے نہیں آندی، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک، اے دعا نہیں آندی، میرے محبوب پیغمبر دے پیچھے ایک صحابی نے پڑھی اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واسیلا۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام تو دعا مذکور نے، اس تو بعد اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا تعوذ پڑھا جائے، اعوذ باللہ من الشیطان الرجیم، اے بھی الفاظ میرے پیغمبر تو ثابت نے، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمدہ ونفخہ ونفثہ، اللہ اکبر۔ اللہ میرے محبوب پیغمبر نے اس تو بعد بسم اللہ الرحمن الرحیم سکھلائی ہے، اس تو بعد میرے محبوب پیغمبر نے فرمایا امام دے پیچھے ہوو یا کلے ہوو، نماز فرضی ہوئے یا نفلی ہوئے، نماز جنازہ ہوئے یا نماز استسقاء ہوئے یا نماز عیدین ہوئے یا تہجد دی نماز ہوئے، جیڑی بھی نماز ہوئے میرے پیغمبر نے فرمایا لا صلاۃ الا بفاتحۃ الکتاب، اور لوگوں سن لو میرے پیغمبر دا فرمان ہے بغیر فاتحہ تو کسی بندے دی نماز قبول ہی نہیں۔ نبی پاک نے فرمایا وَإِيَ خِدَاجٌ وَإِيَ خِدَاجٌ وَإِيَ خِدَاجٌ، 3 بار فرمایا اس بندے دی نماز نامکمل ہے، اس بندے دی نماز ناقص ہے، اس بندے دی نماز ناقص ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی، حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں اساں اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیچھے نماز فجر ادا کی تھی، اور نبی علیہ الصلوۃ والسلام تے قرات
رات بوجھل ہو گئی. میرے پیغمبر نے فرمایا میرے صحابیو تساں نماز دے اندر میرے پیچھے کچھ پڑھ دو. جی جی اللہ دے نبی جی. میرے محبوب پیغمبر نے فرمایا نماز صرف سورۃ فاتحہ کے علاوہ اور کچھ نہیں پڑھنا, کہ رات خاموشی دے نال سننی ہے, کہ رات پیچھے پیچھے پڑھنی نہیں, صرف سورۃ فاتحہ پڑھنی ہے. تو ایک اور حدیث ہے حضرت ابو ہریرہ تو پوچھا کہ اللہ دے نبی جی سورۃ فاتحہ جڑی ہے امام دے پیچھے ہو تو پھر بھی پڑھنی؟ نبی پاک نے فرمایا ہاں اپنے منہ دے اندر پڑھنی, اعلیٰ نفس ہی دے الفاظ نے اپنے منہ دے اندر, یعنی کہ ایستا ایستا خاموشی دے نال پڑھ لینی ہے, لیکن اچھی آواز نال نہیں پڑھنی امام دے پیچھے بھی. کلی نماز ہوئے یہ بھی مسئلہ سمجھ رہے. زور تے اثر دی نماز امام جہری قرات نہیں کرتا, امام خاموشی دے نال سری نماز پڑھاتا ہے, لیکن مقتدی جڑے نے پیچھے امام دے سورۃ فاتحہ بھی پڑھن گے تے پہلیاں 2 رکعتاں دے اندر نال کوئی سورت بھی ملان گے. زور اور اثر دے اندر عورتاں دی نماز دا طریقہ بھی یہی ہے اور مرداں دی نماز دا طریقہ بھی ایک ہی ہے, کوئی اختلاف نہیں, کوئی الگ الگ کوئی. میرے پاک پیغمبر نے نہیں فرمایا کہ اے عورتاں دی نماز ہے تے اے مرداں دی, ایک ہی طریقہ حدیث دے اندر موجود ہے. یہ بھی دلیل انشاءاللہ دیاں گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اپنے دل دے اندر سورۃ فاتحہ پڑھ لینی ہے تو بغیر نماز نہیں ہوندی. تو اس تو بعد میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ, ٹائم بڑا مختصر ہے توجہ میری طرف کریا جائے. اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر آئے. 20 دن میرے محبوب پیغمبر دے پیچھے نمازاں پڑھیاں, 100 نمازاں پڑھیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیچھے. اداسیا بیٹھا ہے. نبی پاک دیکھ کے پہچان گئے حویرث گھر تو اداسی آ گئی. جی اللہ دے نبی جی. فرمایا جا گھر دے اندر چلا جا تے آ میں تینوں روانہ کرا. میرے پیغمبر مدینے تے باہر تک آئے حضرت مالک بن حویرث نو روانہ کرنے واسطے, اور فرمایا کہ جا کے اپنے اہل و عیال نو, اپنے اہل بیت نو, اپنے گھر والیاں نو, گھر والے کون ہوندے نے؟ بیوی بچے, والدین, ماں بہن, یہ بھی گھر والوں چ شامل ہے نا. فرمایا جا کے انہاں نو نماز دا طریقہ اونج سکھاویں جویں سلو کما رأیتمونی اصلی, جویں میں محمد نو نماز پڑھدے دیکھیا. پتہ چلیا عورتاں دا تے مرداں دا نماز دا طریقہ ایک ہی ہے, اختلاف نہیں, الگ الگ نہیں. جویں عورتاں سجدے دی حالت دے اندر کونیاں بھی زمین تے, جسم بھی زمین تے, اور پنڈلیاں بھی زمین تے زمین نال چمٹ جاندیاں نے, نہیں طریقہ غلط ہے. آئیے سورۃ فاتحہ دلائل بہت سارے نے, لیکن امام دے پیچھے سورۃ فاتحہ پڑھنی ہے. ظہر اور عصر دی پہلیاں 2 رکعتاں دے اندر امام دے پیچھے سورۃ فاتحہ بھی پڑھنی تے اگے قرات بھی پیچھے مقتدیاں نے کرنی ہے. لیکن مغرب عشاء اور فجر دے اندر صرف سورۃ فاتحہ پڑھنی, اگے رکوع دیاں تسبیحاں, سجود دیاں تسبیحاں اور تشہد جڑی تسی او پڑھنی, لیکن قرات نہیں, صرف سورۃ فاتحہ پڑھنی. اگے آؤ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان, میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو امام کہے غیر المغضوب علیہم ولا الضالین تے امام نو چاہیے آمین کہے. امام دی آمین سن گے تے تسی بھی آمین کہنا ہے, بلند آواز نال آمین کہنا ہے. ماں جی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے, میرے محبوب پیغمبر نے فرمایا یہودیاں نو زیادہ حسد تواڈے تو اس وجہ تو ہے کہ تساں زیادہ سلام کر دیو تے اچھی آواز نال آمین کہندے ہو, اس وجہ تو یہودی تواڈے تو زیادہ سڑدے نے. اور میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام ابن زبیر رضی اللہ تعالی عنہ انہاں دے مقتدی نے اس قدر اچھی آواز نال آمین کہی کہ مسجد دیاں دیواراں ہی گونج اٹھیاں نے. آمین دا مسئلہ بھی سمجھ آ گیا. اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا آگے قرات آ گئی, قرات دا مسئلہ سمجھ آ گیا کہ امام قرات کرے گا تساں خاموشی دے نال سننی ہے, زور اثر دے اندر تساں بھی قرات کرنی ہے. اگے آئیے نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پھر رفع یدی حذو منکبی, ہاتھ اٹھائے رفع الیدین کیتا, رکوع دے اندر چلے گئے. رفع الیدین کرن دا ذکر 4 جگہ تے موجود ہے. تکبیر تحریمہ
جدو کہنی ہے رکوع اندر جان لگیا رکوع تو اٹھن لگیا رفع الیدین کرنا ہے، تے تیسری رکعت دے وقت کھڑے ہون لگیا رفع الیدین کرنا ہے۔ اگے آؤ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام رکوع دے اندر چلے گئے، آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اکبر رکوع دے اندر، میرے پیغمبر نے فرمایا انسان دا رکوع تب تک مکمل نہیں ہوندا جب تک کمر تے سر برابر نہ کر لین، کمر تے سر برابر نہ کر لین۔ تے ساڈیاں کمر ایویں ہوندیاں، یہاں سر زیادہ چکیا ہوئے گا تو یہاں اٹھیا ہوئے گا۔ فرمایا نمازی سب تو زیادہ گندا چور تھا چور ہے جو نماز چوری کردا، فرمایا رکوع تے سجود مکمل نہیں کردا۔ رکوع اس طریقے دے نال کرنا ہے، اور اپنی بازو جڑیاں نہ پہلوਆਂ دے نال نہیں لگانیاں، نہ لتاں دے نال، رانا دے نال تے نہ پیٹ دے نال۔ اپنیاں ہتھیلیاں جڑیاں نے گھٹنیاں نو چنگی طرح میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ پکڑ لینا ہے، انگلیاں کھلیاں ہوئیاں ہون، انگلیاں کھلیاں ہون تے ایویں کر کے گھٹنے نو پکڑ لینا ہے، بازو سیدھے ہون، کمر اور سر برابر ہوئے، اور رکوع دے اندر جا کے تسبیحاں پڑھنیاں ہیں، سبحان ربی العظیم، یہ بھی تسبیح میرے محبوب پیغمبر تو ثابت ہے۔ اگے آئیے سبحان الملک القدوس رب الملائکۃ والروح بھی، اگے سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی، سبحان ذی الجبروت والملکوت والکبریاء والغضب والعظمت، یہ ساریاں تسبیحاں اور بھی تسبیحاں جڑیاں رکوع دے اندر پڑھیاں جاندیاں، جیڑی آسانی نال پڑھ سکدے ہو پڑھو۔ اس تو بعد نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سمع اللہ لمن حمدہ رفع یدیہ حذوا من کی بہ، اللہ دے نبی نے ہاتھ اٹھائے، صحیح بخاری صحیح مسلم 735 36 37 38 تے 39 5 حدیثاں، صحیح بخاری صحیح مسلم 6 حدیثاں رفع الیدین دی، اللہ دے نبی نے رکوع تو سر اٹھایا تے رفع الیدین کیتا، اور فرمایا سمع اللہ لمن حمدہ، مقتدیٰ نے کہا ربنا لک الحمد ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی، رکوع چ اطمینان دے نال کھڑا ہو گیا، پھر میرے محبوب پیغمبر نے اللہ اکبر کہہ کے سجدہ گیا، سجدہ کیتا، نبی پاک نے فرمایا سجدہ اس حالت دے اندر 7 ہڈیاں تے کرنا ہے، نک اور پیشانی دی طرف اشارہ کیتا کہ ایک ہی چیز ہے، 2 ہاتھ 2 گوڈے تے 2 پیر، جے اگر بازو بھی عورتوں دے زمین تے لگے ہون تے پھر 7 تو نہیں ہونیاں، جسم بھی لگا ہوئے بازو پھر 7 تو نہیں ہونیاں۔ عورتوں نو سمجھ لینا چاہیے کہ جیویں مرد سجدہ کرتے ہیں اسی طریقے دے نال عورتوں دا سجدہ ہے، کوئی اختلاف نہیں، کوئی الگ طریقہ نہیں عورتوں دا سجدہ کرن دا۔ اور سجدے دے اندر ہاتھ میرے پیغمبر نے فرمایا کندھیاں دے برابر یا کناں دی لو دے برابر ہون، زمین تے اور بازو اوپر اٹھے ہوئے ہون، اتنے کھلے ہون، اتنا اونچائی ہوئے کہ بکری دا بچہ نیچے گزرنا چاہے تے آسانی نال گزر سکے۔ پہلوؤں دے نال گوڈیاں تے اسی بازو رکھ کے ٹیک دے کے سجدے چلے جانے نا، یہ طریقہ غلط ہے، یا پہلے گوڈے زمین تے لگا لینے تے اٹھن لگیا پہلے ہاتھ چوک لینے، یہ طریقہ غلط ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو سجدے چ جانا پہلے زمین تے ہاتھ رکھنے نے، پھر گوڈے رکھنے نے، تے جدو زمین چ سجدے چ اٹھنا ہے پہلے گوڈے چکنے نے تے بعد چ ہاتھ چکنے نے، یہ طریقہ ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا۔ سجدہ کیتا، سجدے دیاں بھی یہی تسبیحاں سبحان ربی الاعلیٰ، اگے جڑیاں تسبیحاں رکوع چ دسیاں وہی سجدے چ بھی پڑھیاں جا سکدیاں۔ اس تو بعد اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے قوما کیتا، جلسہ کیتا، یعنی کہ بندیاں نو اکٹھا کر کے تقریر سنائی، جلسہ نہیں، تھوڑی دیر بیٹھے، اللہ دے محبوب پیغمبر ہے نہیں کہ ایک سجدہ کیتا تے اٹھ کے فوراً دوسرا سجدہ، نہیں، اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام بیٹھے کچھ دیر اور دعا پڑھی رب اغفر لی رب اغفر لی یا اللہم اغفر لی ورحمنی واجبرنی واہدنی وارزقنی، اے دعا پڑھی، پھر اللہ دے محبوب پیغمبر نے اسی طریقے دے نال دوسرا سجدہ کیتا، جدو سجدہ کیتا پاؤں دونے ملے ہوئے سی، اڈیاں خوب ملیاں، اور پاؤں انگلیاں دا رخ قبلے دی طرف ہونا چاہیے سجدے دے اندر۔ پھر دوسرا سجدہ ختم ہویا، جلسہ استراحت، کچھ دیر بیٹھ کے پھر میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام کھڑے ہوئے،
اس تو بعد تشہد، پہلا تشہد جیویں دو سجدے دے درمیان بیٹھا ہے اس طرح ہی بیٹھا جائے گا. اس تو بعد دوسرا تشہد جدو بیٹھنا ہے، باقی نماز اسی طرح مکمل کرنی ہے. بسم اللہ پڑھ کے تے الحمدللہ مکمل اگے قرات، پھر رکوع سجود دوسری رکعت، پھر اس طرح تشہد پہلا تشہد، پھر اس تو بعد دوسرا تشہد جدو کرنا، پہلا تشہد التحیات للہ والصلوات والطیبات السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین اشہد ان لا الہ الا اللہ. اتوں تک پڑھ کے اگے درود شریف بندہ پڑھنا چاہے ٹائم ہے تو پڑھ سکتا ہے، اس اندر کوئی قباحت نہیں، دلیل موجود ہے، لیکن بعد چ ٹائم بہت مختصر ہے. پہلے تشہد اندر بھی درود شریف پڑھیا جا سکتا ہے. پھر دوسرا تشہد باقی رکعتاں مکمل کر کے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو آخری تشہد اندر بیٹھنا ہے اپنا سجا پیر کھڑا ہوئے تے کھبا پیر سجی لت دے تھلوں دی کڈ کے تے اپنے اہلے حصے تے بیٹھنا ہے. پاؤں تے نہیں بیٹھنا، اپنے کوہلیاں تے بیٹھنا ہے، پیر تے نہیں بیٹھنا. یہ آخری تشہد دی حالت ہے. اور تشہد والی انگلی جو ہے اس طرح نبی پاک نے فرمایا کڑا بنا لینا درمیان والی انگلی دا اور انگوٹھے دا بنا کے اور اینو حرکت دیندے رہنا ہے. یہ رانا تے بھی ہاتھ رکھے جا سکتے ہیں تو گھٹنیاں تے بھی، دونوں طریقے دونوں دلیلاں میرے محبوب پیغمبر تو موجود نے. تحیات تو پڑھ کے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود شریف تو بعد اللہ دے ارشاد کر رہے ہیں بہت ہی مختصر. درود شریف نہیں پڑھو گے تو نماز مکمل نہیں. نماز کے اندر آخری تشہد کے اندر درود شریف ضروری ہے. درود شریف تو بعد میرے پیغمبر نے فرمایا قرآن و حدیث تو جیڑی دعا تانوں آسان لگ دی ہو پڑھ لو. ربی جعلنی مقیم الصلاۃ پڑھ لو. اللہم انی اعوذ بک من عذاب القبر و اعوذ بک من عذاب جہنم والی دعا پڑھ لو. اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انک انت الغفور الرحیم پڑھ لو. اور دعاواں جڑیاں قرآن و حدیث تو سوکھیاں آسان لگدیاں نے پڑھ سکتے ہو، جتنیاں پڑھ سکتے ہو، جتنا لمبا تشہد کرنا کر سکتے ہو. لیکن جماعت جدو ہو رہی ہو تو امام دے نال ہی سلام پھیرنا. تو سلام دا طریقہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا تے ساڈے ایتھے نبی پاک دا طریقہ کہ اللہ دے نبی فرماندے صحابہ فرماندے نے اللہ دے نبی جو سلام پھیردے سن تے آپ دے رخسار جڑے پیچھے صحابہ نوں نظر آندے سن. نظر ادو آن گے کہ جدو مقتدی نے سلام نہ پھیریا ہوئے گا تو امام نے ایک سائڈ تے سلام پھیریا. جب مقتدی نال ہی امام دے نال ہی مقتدی نے پھیرتا پھر رخسار نظر نہیں آنے. تو پتہ چلیا پہلے امام سلام پھیرے گا ایک پاسے تے بعد اندر مقتدیاں نے سلام پھیرنا. تے دوسری طرف پہلے امام سلام پھیرے گا بعد اندر. تو ساڈے اتنے پتہ کہ ایک طرف امام نے سلام پھیرے لے دوسری طرف السلام علیکم کہہ رہے تھے اسی صاف تو بھی پیچھے بیٹھے ہونے. امام تو سبقت نہیں لے جانی ورنہ او والی حدیث کہ اللہ سر گدے دا نہ بنا دے شکل تبدیل نہ کر دے. اس صرف رکوع سجود چ نہیں ہر کام چ ہے امام تو سبقت نہیں لے جانی. پھر اس تو بعد سلام تو بعد اذکار. پھر انشاءاللہ موقع ملیا تے نماز دی فضیلت بیان کریں گے اگر اللہ نے چاہیا. تو او کام نماز دے اندر جنہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے منع فرمائے نے اللہ کو دعا کرو کہ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. اے طریقہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحیح حدیث بہت ہی مختصر کر کے تساں احباب دے سامنے بیان کیتا. ٹائم بہت ہی تھوڑا ہے. اللہ کو دعا کرو کہ اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق سانو اپنی نمازاں کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ.